نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فلسفہ حج دے اتے ساڈا پنجواں سیشن۔ سورہ آل عمران دے وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات فرما رہی ہے کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کہہ دیو انہاں لوگاں نوں کہ تسی اگر میرے نال محبت دا دعویٰ کردے ہو، فاتبعوني، یعنی میری اطاعت کرو، اللہ خود تہاڈے نال محبت کرے گا۔ اک ہور حدیث دماغ وچ اس ٹائم آ رہی ہے کہ تہاڈے وچوں کوئی بندہ اس وقت تک مومن ہو ہی نہیں سکدا جدوں تک اوہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نوں اپنی جان، مال، حتیٰ کہ ماں باپ، اولاد توں وی زیادہ محبوب نہ رکھے۔ یعنی محبت سرور انبیاء علیہ الصلوٰۃ والسلام ہی محبت الہی دا واحد رستہ ہے۔ یاد رکھن والی گل ایہہ وے کہ اللہ خود محب ہے، کیونکہ رب کریم نے صرف نبی کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہی محبت کیتی ہے۔ پوری کائنات دے وچ حضور دی محبت دی ہی روشنی ہے۔ تمام محدث، تمام اولیاء اللہ، تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام the energy بیت اللہ شریف the energy دے وچ شامل ہے۔ اور انہاں سب نوں روحانی طاقت کتھوں ملدی ہے؟ سرور انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی مودت تے محبت دے نال۔ جتنا جیہدا تعلق اللہ دے نبی دے نال زیادہ مضبوط ہے، اوہنوں اوتھوں زیادہ توں زیادہ روحانیت دا نور ملدا ہے۔ جیویں تہاڈی محبت اللہ دے رسول دے نال کامل ہوندی ہے، تسی اللہ دے محبوب بن جاندے ہو۔ تے جدوں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نور دے نال نوری ہووو گے تے اللہ دے محبوب بن کے اللہ دا نور وی جیہڑا اوہ وی تہانوں نوری کرے گا اور تہاڈے سارے گناہ جیہڑے نیں اوہ معاف کر دتے جان گے۔ ایسے لئی خانہ کعبے دے وچ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت و مودت دی وجہ نال ہی انساناں دے گناہ معاف کیتے جاندے نیں۔ اتباع رسول دے نال ہی نوری ہو کے اللہ دا نور خود بخود حاصل ہو جاندا ہے۔ ایہہ طواف دا اصل راز تے فلسفہ حج، یعنی اتباع رسول دا انعام بخشش قرآن پاک دے وچ ہے وے کہ اللہ دی رسی نوں مضبوطی دے نال پکڑ لوو تے تفرقے وچ نہ پڑو۔ ایہہ کوئی رسی جیہڑی ہے آسمان دے نال نوں تے نہیں لٹک رہی نا، ایہہ اتباع رسول دا ہی رستہ ہے۔ اور ایہو ہی نور قبر نوں وی نورانی تے روشن بنا دے گا۔ پل صراط دے اتے وی ایہو ہی نور کم آئے گا۔ میرے خیال دے وچ ہن ایہہ گل سمجھ آن لگ گئی ہوئے گی میرے سنن والیاں نوں کہ اصل عبادت دی روح ہے کی۔ رسول اللہ، اللہ تعالیٰ دی اطاعت کردے نیں تے بندے اطاعت رسول کردے نیں۔ 1,24,000 پیغمبر، جنہاں دے وچ اولو الامر رسول وی شامل نیں، اوہ سب دے سب اللہ دے نور دے نال نوری نیں۔ اگر اوہ سارے نوری روحاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع دے وچ نماز ادا کردیاں نیں تے مقام مصطفیٰ سانوں سمجھ آ جانا چاہیدا ہے۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نیں کہ تہاڈے وچوں سب توں زیادہ اوہ اللہ دے نور دے نال نوری ہے جو تہاڈے وچوں سب توں زیادہ متقی تے پرہیزگار ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت، اطاعت الہی دا ہی دروازہ ہے۔ حضور علم دا شہر نیں تے مدینۃ المعرفت تے مدینۃ العلم، یعنی علم دا دروازہ مدینۃ المعرفت دے رستے دے وچ کھلدا ہے۔ ایہہ اوہ مقام اے جتھے تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام سر جھکاؤندے نیں۔ سورۃ النساء، آیت نمبر 69۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات فرما رہی اے، جو اللہ اور اللہ دے رسول دی اطاعت کرے، یعنی اللہ تے اللہ دے رسول دا حکم منے، تے اوہنوں اللہ تبارک و تعالیٰ دے اوہناں بندیاں دا ساتھ ملے گا جنہاں دے اُتے اللہ تعالیٰ نے اپنا خاص فضل کیتا اے، یعنی انبیاء علیہ الصلوٰۃ والسلام، صدیقین، شہداء تے صالحین۔ کیا ہی اوہ اچھے ساتھی ہون گے۔ ایہہ قرآن پاک دا فیصلہ اے۔ بیت اللہ دے باہر جیہڑا طواف اے، اس طواف دے وچ 1,24,000 پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دا جیہڑا وے، اوہناں دی روحانیت دا نور، صدیقین دی روحانیت دا نور، شہداء جیہڑے نیں اوہناں دی روحانیت دا نور، صالحین بندیاں دا جیہڑا اے اوہناں دی روحانیت دا نور، ایہہ سارے نور اکٹھے ہو کے خانہ کعبے دے طواف دے وچ شامل ہوندے نیں۔ اور ایہناں دی نورانیت دی وجہ دے نال ہی اللہ تبارک و تعالیٰ دا نور جدوں ایہناں دے وسیلے دے نال رلدا اے تے جتنے لوگ طواف کر رہے ہوندے نیں، اوہ اس نور دے نال پاک ہو جاندے نیں۔ اوہناں دے اندروں جیہڑا وے گناہاں دا جیہڑا وے میل، اوہ ختم ہو جاندا اے تے اوہناں دے اندر اوہ انرجی، اوہ پاور، اوہ اوہناں دے اندر اللہ دا نور جیہڑا وے، اوہ اوہناں دے اندر داخل ہو جاندا اے۔ ایہہ تمام روحانیت دا نور بوسیلہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایہناں ہستیاں نوں ملیا بوسیلہ نبی کریم۔ تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں جب تک اسیں سمجھاں گے نہیں، اُنی دیر تک سانوں خانہ کعبے دے اندر the energy تے باہر the energy دی سمجھ ہی نہیں لگے گی۔ یعنی خانہ کعبے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی روحانیت دا تے اللہ تبارک و تعالیٰ دی تجلی دا نور جیہڑا اوہ موجود ہوندا اے۔ تے خانہ کعبے دے باہر ایہناں صالحین، شہداء تے انبیاء علیہ الصلوٰۃ والسلام تے صدیقین دا جیہڑا اے نا، اوہناں دی روحانیت دا جیہڑا اے نور، ایہہ باہر طواف دے وچ موجود ہوندا اے۔ ہن انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی روحانیت دا نور تے صدیقین دی روحانیت دا نور، شہداء دی روحانیت دا نور تے صالحین دی روحانیت دا نور، ایہہ سارا جیہڑا وے، ایہہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانیت دے نور دے نال جڑیا ہوندا اے۔ تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا نور اللہ تبارک و تعالیٰ دے نور دے نال نوری ہوندا اے۔ تے حج اک ایسی عبادت اے جو خانہ کعبے دی روح اے۔ تے انسان اپنی روح نوں خانہ کعبے دی روح دے نال، یعنی اپنی کمتر کمزور روح نوں سرور انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تے بیت اللہ دے اندر the energy دے نال تقویت، یعنی طاقت دیندے نیں۔ اج the session اسیں ایتھے ہی اختتام پذیر کرنے آں۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ اے تے میں اوہدے تے ایمان لیاندا۔